وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله صدق الله مولانا العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما يا رب سلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على روضة محمد في الرياض سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لے چل کدی خدایا سرکار دے بوہے تے لے چل کدی خدایا سرکار دے بوہے تے مینو موت آوے خدایا سرکار دے بوہے تے مینو موت آوے خدایا آقا دا روزہ ویکھاں کرتا رواں نظارہ آقا دا روزہ ویکھاں کرتا رواں نظارہ واپس بلان لوکی آوانا پھر دوبارہ مینو موت
موتاوے خدایا سرکار دے بوئے تے مینو موتاوے خدایا سرکار دے بوئے تے لے چل کدی خدایا. ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی بلندی عظمت شان و شوکت جاہ و جلال اللہ وحدہ لا شریک واسطے کہ جڑا گنج بخش بھی ہے رنج بخش بھی ہے غوث پاک لج پالے غریب نوازے قہار بھی ہے جبار بھی ہے رؤوف بھی ہے رحیم بھی ہے علی کل شیء قدیر بھی ہے. اس اللہ وحدہ لا شریک واسطے انگنت لا تعداد درود و سلام امام الحرمین امام الثقلین اللہ رب العزت دے لاڈلے اور شہزادے نبی نبیاں دے نبی رسولاں دے نبی جناب حضرت سیدنا و مولانا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم واسطے. حضرات محترم، اللہ رب العزت نے جتنیاں بھی جاندار مخلوقات پیدا فرمائیاں نے تقریباً ہر جاندار ذی روح چیز دے اندر اللہ رب العزت نے محبت والا مادہ پیدا فرمایا ہے. ذمہ دار بھائی بیٹھے ہو بھئی ایک واڑا ہوئے اس واڑے دے اندر اگر کوئی گائے سوپ ہوئے تے اونا جانوراں دا مالک اس گائے نو اس بچڑے نو صاف کرے گا. اس بعد وہ بچہ اٹھے گا پھر گرے گا پھر اٹھے گا پھر گرے گا. جیڑی گائے اوتھے سو پئی ہوئے اس تو علاوہ اوتھے بہت ساریاں گاواں قیمتی ترین گاواں سونیاں گاواں ہور بھی ہون، لیکن اللہ رب العزت نے اس پیدا ہون والے بچڑے دے دل دے اندر اپنی ماں دی محبت ایسی رکھی ہے کہ کوئی بھی بندہ اس بچڑے نو پکڑ کے او دی ماں دے قریب نہیں کرتا کہ او بچڑا پہچانے کہ بھئی میری ماں اے. بچڑا اللہ دے حکم نال خود اٹھے گا خود گرے گا، آخر کار کھڑا ہو کے ساریاں قیمتی ترین گاواں نو چھوڑ کے اپنی ماں دے کول جا کے کھڑا ہو جائے گا. اینو کہندے نے محبت. اسی طرح ماں اور اولاد دی محبت، کاروباری بندے واسطے او دے بزنس دی محبت، کسے نوکری والے واسطے او دی نوکری دی چاہت، کسے ذمہ دار واسطے او دی زمین دی محبت، کسے بینک بیلنس واسطے بینک بیلنس والے بندے واسطے او دی دولت اور مال دی محبت.
الغرض کہ انسان محبت تو بغیر زندگی گزار سکتا ہی نہیں، خواہ محبت کسی بھی شکل دے اندر ہوئے۔ لیکن میں صدقے جاں اللہ رب العالمین دیاں ونڈاں تو، اللہ رب العالمین دیاں مہربانیاں تو، کہ اللہ رب العزت نے جتھے ہزاراں دی تعداد دے اندر مخلوقات نو پیدا فرمایا اور انہاں دے اندر محبت والا مادہ رکھیا، تے انسان جنوں اشرف المخلوقات کیا جاندہ ہے، انہاں انساناں دے وچوں اللہ نے ایک ایسی ہستی نو پیدا فرمایا جنہاں نو محمد الرسول اللہ کہندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بھئی والدین واسطے اولاد جتنی بھی بری ہوئے، آخر انہاں دی محبت ٹھاٹھا مار دیے، لیکن آمینہ دے لال صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العزت نے اتنیاں محبتہ دے کے بھیجیا کہ جدوں تو دنیا بنی ہے، جتنی دنیا موجود ہے، آئی ہے، گزر چکی ہے، موجود ہے، انہاں ساریاں دی محبتاں ایک پاسے آمنہ دے لال دی محبت جڑی اپنے امتی واسطے رکھی ہوئی ہو ایک پاسے۔ اتنی زیادہ محبت اللہ نے آمنہ دے لال دے سینہ اطہر دے اندر رکھی، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ جتھے انسان مختلف چیزاں نال محبتاں کردا ہے نا، او دیاں محبتاں، او دیاں چاہتاں بیکار نے جدوں تک او دی محبت دا محور، او دی محبت دا مرکز آمنہ دے لال دی ذات نہ ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اگر آمنہ دے لال دی محبت ہے تے سمجھو ایمان مکمل ہے، اگر اللہ دی اتباع دے نال نال اللہ دی محبت بھی ہے، سمجھو ایمان مکمل ہے۔ لیکن اگر کوئی تبدیلی آ گئی انسان دے اندر، دنیا تے رہندے ہویاں کچھ ایسیاں چیزاں نال محبت ہو جاندی ہے کہ اگر او دی محبت اللہ اور او دے رسول تو علاوہ کسے ہور واسطے ود جائے، وہ بندہ ایمان والا نہیں ہو سکتا۔ اج انشاءاللہ الرحمن اس جمعے دے مختصر وقت دے اندر میں چند گلاں محبت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال تواڈے سامنے پیش کر کے اجازت چاہواں گا۔ میری دلی دعا ہے کہ الہ العالمین میری غلطیاں کمیاں کوتاہیاں نو معاف فرما کے میں جو کچھ بھی بیان کراں اللہ ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قل ان کان آباؤکم وابناؤکم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔
اللہ رب العزت اپنے قرآن دے اندر بیان فرما رہے نے، فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و ازواجکم و اخوانکم و عشیرتکم و اموال اقترفتموها، اے میرے محبوب انہاں نو دس دیو نا، انہاں دی معلومات دے اندر اضافہ فرماؤ نا، کی دسنا ہے؟ اللہ کریم حکم کرو، اللہ فرماندے نے انہاں نو دسو تواڈے نال جڑے تواڈے بھائی نے یا تواڈیاں بہناں نے یا تواڈی اولاد ہے یا تواڈیاں بیویاں نے یا جڑے تسی کاروبار کردے ہو، جو کچھ تواڈے کول مال متا موجود ہے، اگر اونا دی محبت اللہ دی محبت دے سامنے غالب آ جائے سمجھو تسی ناکام ہو۔ اگر اللہ دی محبت اللہ دا پیار ود جائے تے کامیابی مل جاندی ہے، اگر اللہ نال پیار نہ ہوئے گا فرمایا اس وقت دا انتظار کرو جدوں اللہ دی پکڑ دے فیصلے آن گے، فرمایا واللہ لا یہدی القوم الفاسقین، بے شک اللہ نافرمان لوگاں نو ہدایت نہیں دیندا۔ نافرمان بھائی نافرمان انہوں کہندے نے جڑا اپنا ہوئے تے نہ مندا ہوئے۔ کدی کسی نے سنیا کوئی کہندا ہوئے یار نال دے پنڈ دے بندے میرے نافرمان نے؟ جدوں بھی انسان گل کردا ہے کہندا یار میری اولاد میری نافرمان ہے، یار میری بیوی میرا کہنا نہیں مندی، معلوم ہویا او دی کچھ لگ دیئے نہیں مندی۔ اسی طرح انسان اگر اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی ہون دا دعویٰ کردہ ہوئے، تابعداری کرن دا دعویٰ کردہ ہوئے اور جنت دیاں امیداں لا کے بیٹھا ہوئے لیکن نافرمانیاں بھی کردہ ہوئے، ان دے بارے اللہ فرمانے نے کہ واللہ لا یہدی القوم الفاسقین، اینا لوگاں واسطے ہدایت کوئی نہیں۔ معلوم ہویا جڑے نافرمانیاں کردے نے اللہ دی نظر دے اندر وہ بے ہدایتے نے۔ نماز پڑھن دے طریقے دے اندر نافرمانی ہوئے تاں بے ہدایت آئے۔ میری گلاں تھوڑیاں کوڑیاں ہوندیاں نے لیکن حقیقت والیاں ہوندیاں نے، اگر بندہ ذہن صاف کر کے سنے تے اللہ بڑا فائدہ کرے گا انشاءاللہ۔ اللہ دے محبوب دے طریقے دے مطابق اخلاق نہ ہوئے تے بندہ بے ہدایت آئے۔ آمنہ دے لال دے دسے ہوئے طریقے مطابق انسان اپنی اولاد دی تربیت نہ کرے تاں بے ہدایت آئے۔ پیسہ ہوئے لیکن خرچ کر کے اللہ دی رضا حاصل نہ کرے تاں بے ہدایت آئے۔ دولت ہوئے طاقت ہوئے اگر استعمال کر کے اللہ دی محبت اللہ دی چاہت اللہ نال پیار حاصل نہ کرے تاں بے ہدایت آئے۔ فرمایا واللہ لا یہدی القوم الفاسقین، اللہ فرماندے نے کہ اسی بے ہدایتیانو نافرمان لوگانو ہدایت نہیں دیندے۔ اللہ اکبر، یا حیو یا قیوم۔ میرے معزز سامعین، اے کون نے؟ اے آمنہ دے لال نے جنہ دا مقام اللہ نے دنیا بنان تو پہلے سارے نبیانو اکٹھا کر کے دسے آئے کہ اے میرا محبوب اے دی تابع داری توانو کرنی پینی ہے، اگر توڑے درمیان آ جائے اے دی اتباع تسی کرو گے۔ اے وہ رسول آمنہ دلال جناب سیدنا و مولانا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی جناب حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے آمنہ دلال
دا فرمان نقل کر دینے. آمنہ دے لال فرما دینے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. بندے دا ایمان ادو تک مکمل نہیں ہو سکتا, بندہ ادو تک جنت دا حقدار نہیں بن سکتا, بندے دی اللہ نال ادو تک یاری نہیں ہو سکتی. فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. بندہ ادو تک مومن نہیں ہو سکتا, مومن نہیں ہو سکتا. مومن انہوں کہندے نے جڑا ایک ایک جدا لمحہ زندگی دا اللہ دی مرضی دے مطابق گزردا ہوئے. مومن انہوں کہندے نے جدی اکھ جدی زبان جدے کنا تو او دا مسلمان بھائی یا او دا ہمسایہ محفوظ ہوئے, او دی زندگی اور او دی عزت محفوظ ہوئے. انہوں مومن کہندے نے. اتنے مقام والے بندے دا نام مومن ہے, لیکن آمنہ دلال فرما رہے نے بندہ ادو تک مومن نہیں ہو سکتا. فرمایا لا یؤمن احدکم حتی اکون, جدوں تک ایتھوں تک کہ او دے دل دے اندر اپنے بیوی بچیاں دے مطابق اپنے مال اور دولت دے سامنے میری محبت غالب نہ ہو جائے, ادو تک بندہ مومن نہیں ہو سکتا. جدوں تک بندہ مومن نہیں ہوئے گا قیامت والے دن بندہ امید نہ رکھے کہ آمنہ دلال دی شفاعت دا میں حقدار بنا گا. بندہ مومن نہیں ہوئے گا, وہ ذہن نہ بنائے کہ پل صراط تو اللہ دیاں رحمتاں میرے حصے دے اندر آن گیا. بندہ اگر مومن نہ ہوئے, بندہ امید نہ لائے کہ قبر دے اندر میں چین نال سو سکاں گا. بندہ مومن نہ ہوئے تے امید نہ لاوے کہ میدان محشر دیاں سختیاں کسے اور واسطے نے میں تے ٹینشن فری ہوواں گا. بندہ اگر مومن نہ ہوئے تے بندہ امید نہ لائے کہ سارے لوگ میرے کولوں ناراض ہون یا خوش ہون, میں تے دنیا دے اندر کامیابیاں نالا تے آخرت دے اندر بھی کامیاب ہوواں گا. فرمایا نانا حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. اللہ اکبر. فرمایا جدوں تک او دی ہر شے تو ود کے اس بندے نال, اس بندے دے دل دے اندر میرے واسطے چاہت زیادہ نہیں, او بندہ مومن نہیں. آنا تھوڑا ہو رکھے چلیے تے تیرا ایمان تازہ کراں. آمنہ دلال جناب حضرت سیدنا و مولانا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم ایک موقع تے ایک جگہ دے ہوتے بیٹھے ہوئے نے. چہرے دیاں نورانی, چہرے دیاں حشاش بشاش نورانی کرنا بکھر رہیاں نے. آمنہ دا لال بیٹھا ہویا ہے, اپنے چہرے دیاں خوشبوئاں اپنے چہرے دیاں رونقاں بکھیر کے آمنہ دے لال بیٹھے ہوئے نے. صلی اللہ علیہ وآلہ وسلم نال میرے مصطفیٰ دا صحابی جرار جنوں عمر بن خطاب کہندے نے. اللہ اکبر. او بھی نال بیٹھے ہوئے نے. آمنہ دے لال دی محبت دے اندر جوش آیا. آمنہ دے لال نے حضرت عمر دا ہاتھ پکڑیا, اپنے ید اللہ والے مبارک
مبارک ہتھاں دے اندر لیا، اللہ اکبر، توجہ توجہ، تے حضرت عمر بھی مچل اٹھے ہون گے، دو جہاناں دا سردار میرا ہاتھ پکڑے، میرے واسطے بڑی قیمتی گل ہے، میرا ہاتھ کوئی ممبر پکڑے، میں بڑا چوڑا ہونا، نہیں نہیں مینوں کوئی ایم این اے ملے میریاں تے اڈاریاں اچیاں ہوندیاں نے، کسے ڈی ایس پی دا فون آ جائے میں تے کسے نو اچا نہیں سمجھدا، بلکہ ساریاں تو بڑا چودھری میں ہونا، لیکن میں صدقے جاں اس عمر بن خطاب دے مقام تو کہ جدا ہاتھ آمنہ دے لال پکڑ رہے نے۔ حضرت عمر کہندے نے سونےاں مینوں تواڈے نال بڑا پیار ہے۔ کتنا پیار ہے؟ اے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، اولاد نالوں ود کے تسی پیارے ہو، اور اللہ دے رسول میرے کول جتنی دولت ہے اونے نالوں ود کے بھی تواڈے نال پیار ہے، اور اللہ دے رسول مینوں کوئی عہدہ مل جائے تواڈی ذات دے اتے قربان کراں۔ اے میں تشریحاً اے الفاظ تواڈے سامنے رکھ رہا ہوں، تواڈے نال بڑی محبت ہے، اور عمر اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بس اس تو ود کے نہیں، ایک جان بچی ہے، اے جان تو ود کے تواڈے نال پیار نہیں ہو سکدا، تواڈے نال اس تو ود کے محبت نہیں ہو سکدی۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم مخاطب ہوئے، آمنہ دے لال دے منہ مبارک تو پھول جڑے، فرماندے نے عمر بے شک تینوں میں دعاواں دے دعاواں کر کے منگیا ہے، بے شک اللہ نے تیرا انتخاب کیتا ہے، تینوں میرے کول غلام بنا کے بھیجے آئے، تینوں میرا تابعدار بنا کے بھیجے آئے، تیرا انتخاب عرشاں تے رحمان نے خود کیتا ہے، لیکن یاد رکھ اگر تینوں اپنی جان تو زیادہ میرے نال پیار کوئی نہیں تے میں آمنہ دے لال دا فرمان پلے بن۔ آقا صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر میرے نال تینوں اپنی جان نالوں ود کے محبت کوئی نہیں، اپنی جان نالوں ود کے الفت کوئی نہیں، تے یاد رکھ تو جتنا مرضی اللہ دا انتخاب ہوئے تو مومن نہیں ہو سکدا۔ بے شک اللہ نے تیرا انتخاب کیتا ہے، قتل دے ارادے نال آیا سی لیکن تو غلام بن کے آئے ہیں، ٹھیک ہے، تیرے آن دی برکت نال کعبے دا دروازہ مسلمانہ واسطے کھل گیا، خوشی دے عالم دے اندر صحابہ نے اللہ اکبر دے نعرے لا دیتے۔ عمر اگر تینوں اپنی جان نالوں ود کے میرے نال پیار نہیں تے سن لے تو مومن نہیں۔ اللہ اکبر یا حیو یا قیوم، اونا دی تربیت بھی پھر آمنہ دے لال نے کیتی سی نا، کہنے لگے سونیا اگر اے گالے نا آن دی سپاٹ کھڑا ہو کے عمر فیصلہ کر دے کہ اپنی جان نالوں زیادہ منو آمنہ دے لال نال محبت ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر یا حیو یا قیوم۔ میرے معزز سامعین آنا تھوڑا جہا اگے بڑھیے، آمنہ دے لال ایک مجلس دے اندر بیٹھے ہوئے نے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا، ایک دیہاتی آیا، کہندہ سونیا میں اپنے بیوی بچیاں چ بیٹھا ہونا، اپنی مصروفیت دے اندر ہونا، تو جدوں بڑی کم دی گل، بڑی زبردست گل میں دسن لگا، انشاءاللہ دل دیاں کھڑکیاں بھی کھل جان گیاں۔ سونیا جدوں مینوں تواڈی محبت ستاندی ہے نا، تواڈی یاد ستاندی ہے، سونیا میں سارا کچھ چھوڑ کے تواڈے قدماں دے اندر حاضر ہو جانا۔ کائنات دے اندر ایسا کوئی بندہ نہیں مل سکتا، کوئی بندہ ڈھونڈن نال نہیں لبے گا تانوں،
کہ جنوں اولاد نال اتنا پیار ہوئے، جتنا مرضی پیار ہوئے، اچانک اپنا کام چھوڑ کے اولاد ویکھن جاوے، کوئی نہیں، لہلہان دے باغات ہون، بڑا پیار ہے انہوں باغا نال، اچانک کتے پھردا ہوئے باغا نال جنہ بھی پیار ہوئے بندہ دوڑ کے ویکھن نہیں چلا جاندہ، تو انہوں مثال مل ہی نہیں سکتی۔ لیکن میں صدقے جہاں اے ہستیاں کوئی عام ہستیاں نہیں، اینا دے بارے اللہ نے سچے ہون دے اعلان فرمائے نے، سچے صحابہ نے، لیکن گوائیاں اللہ عرشاں تو دے رہے آئے، کتے فرمایا اولئک ہم المؤمنون حقا، اے لوگ سچے مومن نے، اولئک ہم الراشدون، رشد و ہدایت والے صحابہ نے، اولئک ہم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ اتنیاں عظیم ہستیاں اینانو صحابہ کہندے نے، اینانو رضی اللہ عنہم ورضوا عنہ دے لقب بھی لے ہوئے نے، کہندہ ہے سونیاں میں اپنے گھر دے اندر بیٹھا ہونا تے جدوں تواڈی محبت زیادہ زور کرے، تواڈی چاہت مینوں بے قرار کرے، ساریاں نو چھوڑ کے تواڈے قدماں دے اندر حاضر ہونا، تواڈا دیدار کر کے دل نو سکون مل جاندا ہے، تواڈا دیدار کر کے دل نو اطمینان مل جاندا ہے، تواڈا دیدار کر کے روح مہک اٹھدی ہے۔ لیکن سونیاں ایک گل مینوں بڑی ستاندی ہے، کی گل ہے جڑی تینوں ستاندی ہے؟ تو میرا صحابی ہے، میری مجلس سے بہنا ہے، میرا تابعدار ہے، پھر بھی پریشانی؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں سوچدا کہ آخر موت دا فیصلہ اٹل فیصلہ ہے، میرا تخیل، میرا تصور، بندہ جس عہدے دا مالک ہوئے، اگر کتے او دی مہمان نوازی ہوئے، اونا عہدے داراں دے نال بیٹھا ہوندا ہے، اگر بندہ ملازم ہوئے، کتے جان دا موقع بڑے تے ملازمہ نال بٹھایا جاندا ہے، اگر کوئی مولوی ہوئے، اگر کتے جاوے تے لوکی کہندے نے یار اے فلاں مسجد دا مولوی صاحب ہے، او فلاں جگہ تے حافظ قرآن بیٹھے نے، یا فلاں جگہ تے علماء حضرات بیٹھے ہوئے نے، اے مولوی صاحب نو، قاری صاحب نو لے جاؤ، جا کے اونا دے نال بٹھا دے ہونا۔ لیکن میں صدقے جان آمنہ دے لال دیاں شانہ تو، آمنہ دے لال دے مقام تو، آمنہ دے لال دے حسن و جمال تو، سونیاں قیامت دا دن ہوئے گا، میں کتے تسی تے نبیاں دے نال ہوو گے، سونیاں ایتھے تے میں تواڈا دیدار کر کے اپنے دل نو سکون دے لینا، لیکن قیامت دے دن نبیاں دا مقام تے بڑا بلند ہوئے گا، میں تے اوتھے نہیں جا سکاں گا، اوتھے تواڈی خدمت دے اندر حاضر نہیں ہو سکاں گا۔ تواڈے تے میرے ایمان دا کرائیٹیریا صرف اور صرف اتنا ہو سکتا ہے کہ میں عبادت کراں گا، اللہ مینوں قبر دے عذاب تو بچائے گا، میں عبادت کراں گا، اللہ پل صراط دیاں سختیاں تو بچائے گا، میں عبادت کراں گا، اللہ دنیا دے اندر سکون دے گا، میں عبادت کراں گا، اللہ سزا جزا دے دن مہربانیاں فرمائے گا، میں عبادت کراں گا، جہنم دیاں ہولنا کیاں تو اللہ مینوں بچا لے گا۔ اے تیرا تے میرا ایمان ہے، میں گل کردا پیا صحابی دے
ایمان دی میں دعوت کر میں جناب عبادت کرانگا تے میرا ذہن ہوئے گا آخر کار جنت مل جائے میں کامیاب ہو جاواں گا۔ لیکن میں صدقے جان آقا مدنی علیہ السلام دے صحابی تو کہندے نے سونے میرا دل کردا ہے میں تواڈی زیارت کر لینا لیکن قیامت والے دن بھی تواڈی زیارت کرنی ہوئے تے کی کراں گا؟ تسی نبیاں دے نال ہوو گے، تواڈے تے بڑے اچے مقام ہون گے، تواڈیاں گدیاں تے بڑیاں اچیاں لگیاں ہون گیاں، تسی تے نورانی پوشاکاں دے اوتے بیٹھے ہوو گے۔ سونیا میں تواڈا غلام کی کراں گا؟ میری خواہش ہوئے گی کہ میں دنیا دے اندر جویں تواڈا دیدار کرنا، دنیا دے اندر جویں تواڈے نال محبت کرنا۔ اے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم قیامت دے دن بھی تواڈا دیدار کرن نو ترساں گا، پھر کی ہوئے گا، ساڈا کی بنے گا؟ آمنہ دلال نے فرمایا گھبرا نا، تینوں میرے نال پیار ہے نا، تے یاد رکھ میرے اللہ دا قانون بدلیا نہیں کرتا۔ جیڑا دنیا تے جدے نال پیار کردا ہے اللہ قیامت والے دن او دے نال ہی انہوں کھڑا کرے گا۔ میرے صحابی تینوں میرے نال پیار ہے، ٹینشن فری ہو جا، تو میرے کو دور نہیں ہوئے گا بلکہ اللہ تینوں میرے نال کھڑا کرے گا۔ ہائے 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 ایدی مثال اینج سمجھو نا، میں ایک اشارہ کر کے آگے بڑھنا۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنہوں اللہ نے 2 بیٹیاں دیتیاں اچھے طریقے نال تربیت کرے، پڑھائے لکھائے، بالغ ہو جان، اچھی تربیت کرن تو بعد جدو بالغ ہو جان معقول اور مناسب رشتہ دا بندوبست فرمائے اور انہوں رخصت کرے، قیامت والے دن وہ بندہ میرے نال ایویں کھڑا ہوئے گا۔ اگر اج تو 1450 سال تو بعد اسی بیٹیاں دی تربیت کر کے امید لا سکنے ہاں کہ بھائی آمنہ دلال نے فرمایا سی کہ بیٹیاں دی تربیت کی تھی اللہ میرے نال کھڑا کرے گا، تے انہاں ہستیاں دی شان دا کی عالم ہوئے گا کہ جڑے خود آمنہ دلال دے کول بیٹھے نے تے آمنہ دلال ڈائریکٹ فرما رہے نے کہ تینوں کل اللہ میرے نال کھڑا کرے گا۔ اللہ اکبر۔ میرے بھائیوں ساریاں گلاں ایک پاسے، آمنہ دلال دی محبت ایک پاسے، جتھے وقت آئے نبی پاک دی تابعداری دا کر جاؤ، رشتے چھوڑتے نے چھوٹ جان، کاروبار دے اندر لاس ہوندہ ہے ہو جائے۔ بائی دا وے میں اس پاسے جانا نہیں، صرف اشارہ کردہ، خدا نہ خواستہ کہ کوئی بندہ میں رستہ لاواں دے پہنچ جائے۔ میں ایک جگہ ویکھیا بینک دا ایک سود دا پلان سی جنہوں بچت پلان کہندے نے، بھی اینے پیسے انویسٹ کرو تو تانوں اینے ماہانہ ملن گے۔ بیٹھا سی آخر انسان ہویا، آپ جو اخبار پڑھ دے ہیں نا، اخبار وہ اے نہیں پڑھ دے کہ اسی ملک دے حالات ٹھیک کر لیں گے۔ انسان دی ایک طبیعت ہوندی ہے بھی کوئی سکھن نو مل جائے یا کوئی سنن نو مل جائے، کوئی خبر مل جائے۔ میں بیٹھا میں بشری تقاضے دے تحت کیلکولیٹر کڈیا تو اوتھے لکھیا بھی اگر میں 10 لاکھ روپیہ انویسٹ کراں تو مینوں کی ملے گا؟ سود دی گل ہو رہی ہے بھئی، میرا 10 لاکھ بھی محفوظ ہوئے تو مینوں لبے گا کی؟ تو جدو میں کیلکولیٹر کڈیا نا تو 1.5 لاکھ روپیہ مہینہ نکلیا، 1.5 لاکھ روپیہ۔ فرمایا اگر تینوں پیسے نظر آندے ہون، دوجے پاسے میرا حکم نظر آندا ہوئے، تے پیسیاں دی حیثیت ختم کرے تے تیرا ایمان مکمل ہوئے گا۔ اگر میری ذات دے نال، میری بات دے نال تیرا پیار ہوئے گا، تیری محبت ہوئے گی، اللہ تینوں کامیابیاں نال ہم کنار کرے گا۔ دنیا دے اندر جائے گا تا کامیاب ہے، قبر دے اندر جائے گا تا تیرے استقبال ہونگے، حشر دے اندر جائے گا تا تیرے استقبال ہونگے، روزہ رکھے گا تیرے
تیرے واسطے سپیشل جنت دا دروازہ ہوئے گا. تو تے میں اڑیک دیاں کسے چنگی جگہ تو سانو آواز آئے تے اسی جائیے, لیکن میں صدقے جہاں ایس روزے والی عبادت دا مقام ہے کہ بندے نو خود جنت دا دروازہ آوازہ مارے گا. آ جا امتیا میرے مصطفیٰ دے امتیا, آ جانا میں تیرے واسطے کھلا. اتنا زیادہ مقام انسان دا ادو حق بندا ہے جدو انسان اپنے فائدیاں نو نہ ویکھے, جدو انسان اپنے سکون نو نہ ویکھے, جدو انسان اپنیاں مرضیاں نو نہ ویکھے, جدو انسان اپنیاں کامیابیاں نو ٹھوکر مارے کہ آمنہ دے لال دے حکم دے اگے ساریاں کامیابیاں ہیٹھ نے, ساریاں کامیابیاں ساریاں کامرانیاں ناکام نے, دنیا دے اندر رہندیاں ہویاں تے سکونے, اگلیاں منزلہ بڑیاں وڈیاں نے, ناکامیاں دا مقدر بنے گا اگر بندے دا ذہن بن جائے آمنہ دے لال دی تابعداری کرنی ہے, بدلے دے اندر اللہ نے سکون ہی سکون دینا ہے. پھر صحابہ دی طرح اپنے بچیاں نو ذبح کران تو بندہ پیچھے نہیں ہٹدا, اہل بیت دی طرح اپنے کنبے نو ذبح کران تو بندہ پیچھے نہیں ہٹدا. پھر جناب صحابہ کرام دی طرح اپنے تن دے کپڑے لٹان تو بندہ پیچھے نہیں ہٹدا. پھر صحابہ کرام دی طرح ایک کھجور دے بدلے پورا کھجوراں دا باغ بندہ دین تے تیار ہوندا ہے. او صحابہ دیاں محبتاں اس واسطے نے کہ اللہ نے رضی اللہ عنہم ورضوا عنہ دے فیصلے فرمائے نے, مہر لا دیتی ہے اے لوگ مینوں بڑے پیارے نے, اے بھی میرے نال راضی نے, میں بھی انہاں نال راضی ہاں. میں پوچھیا اللہ کریم کیڑی ایسی وجہ بنی ہوئی ہے کہ تو عرشاں تو بہ کے انہاں دے بارے اپنے محبوب دے صحابیاں دے بارے راضی ہون دیاں گلاں کردا ہے. اے تے چلو انسان ہوئے, تو تے لم یلد ولم یولد, تیرے تے مقام دا کنارہ ہی کوئی نہیں, تیریاں تے طاقتاں دا کنارہ ہی کوئی نہیں, تیری تے قدرت دا کوئی کنارہ نہیں, تیری تے رحمت دا کوئی کنارہ نہیں. مینوں انج لگدا ہے مشیت کہندی ہے انہاں دے نال میں محبت تاں کیتی ہے کہ انہاں نے میرے مصطفیٰ دی تابعداری کیتی ہے. ہائے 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 ہائے, اسی اپنے آپ نو ویکھیے بس دو چار نمازاں پڑھ لیاں تے بس جڑے باہر گلی ایویں نکلے ہیں نا مسجد چوں تے کوئی باہر کوئی میرے ورگا بندہ جاندا ہوئے تے اسی ویکھ کے کہنے ہیں کڈا گناہگار آدمی ہے, مینوں اذان دی آواز ہی نہیں آئی. وہ ویکھو سانو آواز آئی, اسی مسجد چ بیٹھے ہوئے ہیں, اسی بڑے نیک ہاں. جدو انسان دے اندر عبادت دا گھمنڈ آ جاندا ہے انسان دیاں کیتیاں ساریاں بیکار ہو جاندیاں نے. میرا سوال, پڑھے لکھے لوگ بیٹھے ہو, شیطان نے بڑیاں عبادتاں کیتیاں سی, مردود کیوں ہویا ہے, کی وجہ بنی؟ بھئی اللہ نو اپنیاں عبادتاں دے اندر جڑیاں اللہ نے عبادتاں سلیکٹ کیتیاں نے اپنی مخلوق واسطے, انہاں سب تو وڈیاں عبادتاں دے وچوں ٹاپ دی جڑی عبادت ہے انہوں توحید کہندے نے. کہ توحید والے بارے آمنہ دلال فرمایا کہ اگر بندہ خالص توحیدی ہوئے نا ٹھیک ہے جو نصیب چ ہوئے گا, لیکن آخر اللہ نے انہوں جنت دینی ہی دینی ہے کیونکہ توحیدی ہے. تے شیطان, اللہ فرمایا آدم نو سجدہ کرو, جھک جاؤ, نہیں اللہ پاک نہیں ہو سکتا, میری غیرت نہیں گوارا کر دی کہ میں تیری شان الہی تو ہٹ کے کسے دے کے سر جھکاواں. انہیں کیوں آکھیا؟ صرف اس وجہ نال کہ انہوں اپنی عبادتاں دا گھمنڈ ہے, اور کوئی وجہ کوئی نہیں.
معلوم ہویا اگر عبادتاں دا گھمنڈ ہووے، اگر بندے نو اپنے سجدے رکوعاں دا مان ہووے تے سمجھو او دا مان اونوں کامیابی ول نہیں بلکہ ہنیرے کھو دے تیر طرف لے کے جا رہا ہے، خسارے والی زندگی دے طرف لے کے جا رہا ہے، ناکامی والے رستے دے اندر لے کے جا رہا ہے۔ بندہ ایک سبحان اللہ آکھے تے فوراً امید لاوے اللہ کریم تو میرے کہن دا محتاج کوئی نہیں، میں سبحان اللہ نہ آکھاں تو تے پھر بھی پاکے، میں اللہ اکبر آکھاں تے تینوں میں کہاں کہ تو سب تو بڑا ہے۔ اے میرے رب کریم اگر میں تینوں بڑا نہ آکھاں تے تیری شان دے اندر کوئی فرق نہیں آ سکدا۔ سونیا عبادت میں اپنے واسطے کر رہا، تیرا ذکر میں تینوں راضی کر کے اپنیاں غلطیاں دیاں معافیاں منگن واسطے کر رہا، میں سبحان ربی العالی آکھاں تے تیری شان دے اندر میرے آکھیاں فرق نہیں پینا، لیکن سونیا میں تیری رحمت دا طلبگاراں، مہربانیاں فرما، فیصلے فرما، ساڈیاں کوتاہیاں نو نہ ویکھ، رحمت فرما، تیری رحمت دی امید لا کے بیٹھے ہوئے ہیں۔ اللہ اکبر، اگر بندے دا یقین بن جائے اللہ مینوں میری عبادت دی وجہ نال نہیں بلکہ اللہ مینوں میریاں چاکریاں دی وجہ نال، اللہ مینوں میریاں عاجزیاں دی وجہ نال، اللہ مینوں میری فقیرانہ صداواں دی وجہ نال ترس کھا کے رحم کر کے معاف کرے گا، میرے بیڑے اللہ اپنی رحمت نال پار کرے گا۔ تے اللہ فرما دینے او بندیا تیرے بلان دے اندر دیر ہو سکتی ہے، میرے جواب دین دے اندر دیر نہیں ہو سکتی، میں تے اپنے گناہگار بندے دی توبہ دا انتظار بڑا کرنا، میرا بندہ میرے کولو توبہ کرے میں انہوں اس طرح پاک کرنا جس طرح انہیں کدی گناہ ہی نہیں کیتا۔ ساڈے اندر کمی ہے، اسی اللہ دی محبت نو پہچانیا نہیں۔ اللہ دی محبت نو اگر اسی پہچان لئیے نا، یقین کرو اپنے گوانڈی کولو سڑیے نا، سائیکل والا موٹر سائیکل والے کولو نہ سڑے، موٹر سائیکل والا کار والے کولو نہ سڑے۔ کیوں؟ بھئی یار جنہ اللہ نو او پیارا ہے، میں بھی تے اللہ دی مخلوق ہاں نا، او مینوں بھی اللہ پیار کرتا ہے، میں اس لائق سی اللہ نے مینوں وہ دے دیتا ہے، او اس لائق سی اللہ نے انہوں دے دیتا ہے، انہوں اللہ نے میرے کو ود کے دیتا ہے تے اللہ انہوں ہنڈانا نصیب کرے۔ اگر اس طرح دے یقین بن جان گے نا تے یقین کرو ایک باری اس طرح دی سوچ ذرا بنا کے تے ویکھو، اج تو ہی سوچ بناؤ انشاءاللہ رات نو بڑی سونی نیند آئے گی۔ بھئی یار ہوئے گا ٹھیک ہے، وہ دے کول کوٹھی ہے، وہ دا بنگلہ، وہ دا مکان، وہ دے گڈی نویں لے لئی، میرے کول کوئی شے نہیں، تے پھر کی ہویا؟ وہ بھی تے دو ہی روٹیاں کھاندا ہے، وہ واش روم تے انہوں بھی جانا پیندا ہے، کوئی گل نہیں، پھر کی ہویا؟ میرے بھائیو کامیابی دا کرائیٹیریا ایک ہی ہے کہ اپنی سارے معاملات تو ود کے اللہ دے نال محبت ہوئے، اللہ دے رسول نال محبت ہوئے تے بیڑے پار ہو جان گے۔ اگر انسان دے دین دے اندر، انسان دے وقت دے اندر، معاملات دے اندر تھوڑی جی بھی تبدیلی آ گئی نا کہ نہیں جی نہیں جی نہیں جی نہیں جی ٹھیک ہے نماز تے پڑھ دیں اور کی کریے، روزہ تے رکھیا اور کی کریے، اور مسیتے پیسے دیتے تے سی اور کی کریے، اور فلانے غریب نو دی کندھ ڈگی سی بنوا تے دیتی اور کی کریے۔ یاد رکھو تہاڈا پیسہ تہاڈا نہیں اللہ دا ہے، تہاڈی طاقت تہاڈی نہیں اللہ دی ہے۔ میں بول رہا نا، زور شور لا کے بول رہا، کوئی ایک ادھا میرے تو بھی ود بول سکتا ہوئے گا۔ میرا سوال تہاڈے سامنے بلکہ تہانوں دعوت فکر دینا، میں اگر کھڑا ہو کے بول رہا نا، جو کچھ بول رہا دماغ دے نال سمجھ کے بول رہا، اے دماغ بھی میرا اپنا نہیں، تہاڈے تک آواز پہنچ رہی ہے نا، تسی سمجھ رہے ہو، اے زبان بھی میری اپنی نہیں، اے گلا بھی میرا اپنا نہیں۔ اللہ چاہے تے ہنے سا بھی بند کرے، گلا بھی بند کرے، کوئی پوچھن والا نہیں۔ اس واسطے یقین کر لو کہ اللہ تیرے بنایا گل بننی ہے، جے تو نہ بنایا تے گل بن نہیں سکتی، بگڑ تے سکتی ہے، بن نہیں سکتی۔ اب جس کے جی میں آئے بولے اس سے روشنی، میں نے تو دل جلا کر سریام رکھ دیا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔